اب آپ کے سامنے حمد و نعت کے لیے تشریف لاتے ہیں مولانا عبدالوحید ربانی صاحب، فاتح رافضیت عبدالوحید ربانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب سے پہلے ماشاءاللہ اتنا بڑا اجتماع ہے، آپ سے ایک دعا کی درخواست کروں گا۔ ماشاءاللہ ہر سال میرے بہت ہی پیارے بھائی جناب مولانا بابر سلفی صاحب حافظہ اللہ ہر سال الحمدللہ اس اسٹیج پر نظر آتے ہیں، لیکن اس دفعہ بیمار ہیں۔ تمام دوست اب آپ درد دل سے دعا فرمائے، اللہ تعالیٰ ان کو صحت اور کاملہ عاجلہ عطا فرمائے۔ اونچی کہہ دو آمین۔ ماشاءاللہ استاد محترم فضیلت الشیخ حافظ عبدالباسط صاحب دی موجودگی دے اندر الحمدللہ پورے پاکستان دے اندر جتھے ذکر مصطفیٰ کر رہے ہیں، ذکر مصطفیٰ تو بعد ذکر صحابہ ذکر اہل بیت بھی کر رہے ہیں۔ انشاءاللہ جب تک استاد جی زندہ نے میں زندہ انشاءاللہ اساں استاد شگرد انشاءاللہ اہل بیت دی عظمت گلی گلی انشاءاللہ بیان کرنی ہے۔ توجہ فرمانا۔ اللہ والے اللہ والے اللہ والے لوگانو بولاندے روانگے شیخو پریو۔ اللہ والے اللہ والے اللہ والے اللہ والے لوگانو بولاندے روانگے توحیدیاں توحید سناندے روانگے۔ انج مزہ نہیں آنا جدا جدا کیتا ساڈا داتا اللہ وے، ساڈا مشکل کشا اللہ ہے، دونے ہاتھ چوکے کہنا ہے اللہ والے اللہ والے اللہ چک دو ہاتھ اللہ والے اللہ والے اللہ والے اللہ والے کوئی ہاتھ کھلے نہ رہے اللہ والے لوگانو بلاندے روانگے توحیدیاں توحید سناندے روانگے۔ پیغام سارے جگ نو پیغام سارے جگ نو سناندے روانگے اللہ والے لوگانو بلاندے روانگے۔ اللہ کلا مشکل آسان کرنا اللہ سونا کلا مشکل آسان کردہ مہربانی اللہ مہربان کردہ مہربانی اللہ مہربان کردہ۔ جی تنویر صاحب جملہ کتنا پیارا ہے اللہ کلا مشکل آسان کردہ مہربانی اللہ مہربان کردہ۔ پیغام سارے جگ نو پیغام سارے جگ نو سناندے روانگے اللہ والے لوگانو بلاندے روانگے۔ غیر شریک امتوں غیر شریک امتوں ہٹاندے روانگے توحیدیاں توحید سناندے روانگے۔ دو عیداں سونے نبی دسیاں ضرور دسیاں مسنون دسیاں منائیاں جی میں آقا نے منائیاں جی میں آقا نے مناندے روانگے اللہ والے لوگانو بلاندے روانگے توحیدیاں توحید سناندے روانگے توحیدیاں توحید سناندے روانگے۔ ٹائم مختصر ہے میں زیادہ نظمانی سنونی ہوں بس انشاءاللہ 5-6 منٹوں دے اندر اپنی بات ختم کر دینی ہے۔ آکے غلیمہ لوری میں سنن دیا آکے غلیمہ لوری میں سنن دیا تو سون جا سونا تو سون جا سونا جلم جلن دیا آکے غلیمہ لوری میں سنن دیا تو سون
سونا جلا میں جلندیاں تو سو جا سونا جلا میں جلندیاں میرے ہاتھ دسیتے میرے ہاتھ دسیتے سن پاک جھولے میرے ہاتھ دسیتے سن پاک جھولے انگلی پکڑ کے چل ہولے ہولے میرے ہاتھ دسیتے سن پاک جھولے سن انگلی پکڑ کے چل ہولے ہولے آکے غلیمہ لری میں سنندیاں تو سو جا جلا میں جلندیاں جلا میں جلندیاں کیا پیر سونا کیا پیر سونا میں چال وندیاں کیا پیر سونا کیا پیر سونا میں چال وندیاں تو سو جا سونا جلا میں جلندیاں آکے غلیمہ لری میں سنندیاں تو سو جا جلا میں جلندیاں جلا میں جلندیاں سونیاں چالاں والیا سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر سونیاں چالاں والیا سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے گود میری وچ کھیڈ لے بھیڑے وچ تو کھیڈ لے باہر نہ تو جایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے بھیڑے وچ تو کھیڈ لے باہر نہ تو جایا کر سونا اے من مونا اے سونا اے من مونا اے چنوی تیرا کھلونا اے سونا اے من مونا اے سونا اے من مونا اے چنوی تیرا کھلونا اے چنوی تیرا کھلونا اے ماں صدقے ماں صدقے ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ایمی انگلی تو ہلایا تے سونیاں چالاں والیا استاد جی پھر میں عظمت حسین پڑھن لگا استادیاں نہیں فرمایا عزیزان من مسلمانو احمد مجتبی دا کلمہ پڑھنے والو رحمت مصطفیٰ دا کلمہ پڑھنے والو کون کہندا سی حسین ابن علی نال پیار نہیں کر دے ساڈا حضرت حسین نامی پیارے اسی اہل بیت دے نوکر آؤ اسی کریا کریاؤ بستی بستی صحابہ دی عظمت دے بھی ترانے سنا رہے آؤ اہل بیت دی عظمت دے ترانے بھی سنا رہے آؤ رب العالمین دا قرآن کہہ رہے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سبحان اللہ کہنے لگے نہ خرچہ ہوندائی نہ پرچہ ہوندائی اچھی کہہ دولے ہاتھ چوک کے کہہ دے سبحان اللہ اجری گل چوچ پتا چل جائے آج اللہ نو منن والے آئے نے سیاپا تو منن والے آئے نے اہل بیت تو منن والے آئے نے ارے کرنا چاہ رہے ہیں مسلمانوں آؤ سننا دراتے آم دینا زہرہ دے دل جان دا زہرہ دے دل جان دا رتبہ کون بیان کرے زہرہ دے دل جان دا رتبہ کون بیان کرے رتبہ کون بیان کرے پیر حسین دی شان دا رتبہ کون بیان کرے پڑھتا رواں ترانہ پڑھتا رواں ترانہ میں حسین دا
رضی اللہ عنہ پڑھتا رہا ترانہ میں حسین دا عظمتوں والا ہے گھرانہ حسین کا باپ علی ہے ماں فاطمہ کملی والا ہے نانا حسین کا کملی والا ہے نانا حسین کا عرض کرنا چاہ رہے مسلمانوں سن نظراتے آمدے نال میں تیرے جذبات میں گرمانا چاہنا میں نو آج پتہ چل جے ریگل چاہوں دے اندر آج حافظ عبداللہ شیخو پوری رحمہ اللہ دے سٹیج تے حضرت حسین دا ذکر ہو رہے آوے شیخو پوریا اعلان کرنا چاہنا استاد جی علی دا پیار آئے تے سٹیج بھی بولے علی دا سارے بولو آج پتہ چل جائے حسین نو منن والے آئے نے نبی دی آلو منن والے آئے نے نبی دے گھرانے نو منن والے آئے نے حسین ابن علی نو منن والے آئے نے علی دا پہ میرے بھائی ابو بکر حافظ محمد ابو بکر صاحب شیخوپری بن حافظ محمد عبدالباسط صاحب شیخوپری انہاں دی فرمائش علی دا پیار آئے تے فاطمہ دا چینے علی دا پیار آئے تے فاطمہ دا چینے بیڑے وچ نان نال کھیڈ دا حسین رضی اللہ عنہ علی دا پیار آئے تے فاطمہ دا چینے بیڑے وچ نان نال کھیڈ دا حسین کھیڈ دا حسین رب دے سنی ذرا دھیان دے نال حسین پیدا ہوئے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے میاں زید صاحب نے مہربانی صاحب حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گھڑیاں جدا جدا کی دے جڑا حسین ابن علی نو مندہ بولے گا اللہ اللہ حسین پیدا ہوئے زغرا خوشیاں منائیاں نے گھڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے گھڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو ویڑے وچ ویر نو کھڑان دی ایک بہن علی دا پیارا اے تے فاطمہ دا چھنے ویڑے وچ نان نال کھیڈ دا حسین کھیڈ دا حسین ساجی رب نے حسین لوگی کی حاجی تنویر گل سنی تے آن دے نال رب نے حسین لوگی کی رتبے عطائے نے رب نے حسین لوگی کی رتبے عطائے نے شہادت حسین دے لوگو ہر پاس جھنڈے لہرائے نے جھنڈے لہرائے نے حاجی تنویر صاحب رب نے حسین لوگی کی رتبے عطائے نے اللہ دی سو تو مسئلہ رب نے حسین لوگی کی رتبے عطائے نے شہادت حسین دے لوگو ہر پاس جھنڈے لہرائے نے حسین دے دیوانے آندی حسین دے دیوانے آندی حافظ عبدالباسط صاحب نے وک ہوئی لینے علی دا پیارا اے تے فاطمہ دا چین نبی پاک دی ذات مبارکہ دے دو دے پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا رب نے حسین نو کی رتبے عطائے نے نبی پاک نے فرمایا حسین میری اکھیاں دی ٹھنڈی نال چین میں وہاں حسین وچوں تے میرے جو حسین میرے جو حسین کاری یار صدیق تیاری کاری یار صدیق تیاری ساڑی ازل ہاتھ چک لو آج پتا چل جاری گا چون دے اندر آج صدیق دے ترانے گا دے ہو کاٹ چک لو کاری یا ہاتھ لہرا دے
बोलो तारी यार सिद्दीक तैयारी तेरा बात ना हिलाएगा मैं खड़ा मुनकर ना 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 बोले बोलो बोलो हाथ चुक दो तारी यार सिद्दीक तैयारी साडी अज़ला तो कोई हाथ ना विछड़े तारी यार सिद्दीक तैयारी साडी अज़ला तो यारी साडी अज़ला तो यार हाथ चुकी रखो तारी यार सिद्दीक तैयारी साडी अज़ला तो यारी साडी अज़ला तो यारी साडी अज़ला तो यारी अबू बकर सिद्दीक आंदे ने मेरी हाज़री आका जाने मेरी हाज़री आका जाने हाथ चुक के जवाब देना जे मेरी हाज़री आका जाने जिंदी जान करा कुर्बान जिंदी जान करा कुर्बान मेरे वस विच नहीं सोने इनकारी साडियां दिला तो है यारी साडियां दिला तो है यारी तवज्जो करना तवज्जो करना सफर जारी हो सारी है ना हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला की आंदे ने क्यों सुज गए सोने पैर तेरे क्यों सुज गए सोने पैर तेरे हैं किस लई कंदे मेरे हैं किस लई कंदे मेरे तेरी बन जावा अज सवारी साडियां दिलां तो है यारी तवज्जो करना डंग खावे दैर पुचावे डंग खावे दैर पुचावे पर पैर सुराख तो ना चावे है नींद हुजूर तितारी है नींद हुजूर तितारी साडियां दिलां तो है यारी कर यार सिद्दीक तैयारी साडियां दिलां तो है यारी।